ود رہے نے یا گھٹ رہے نے؟ جواب دین لگا سردار ابو سفیان، یار انہاں دے اندر تے روزانہ اضافہ ہو رہے ہیں، وہ روزانہ ود رہے نے۔ میری طرف توجہ کرنا، اے ود کیوں رہے سن؟ قرآن پاک دے اندر اللہ پاک نے وجہ بیان فرمائی ہے۔ اللہ فرماتا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اللہ پاک نے اعلان فرمایا، اے میرا پیغمبر جڑے روزانہ دے تیرے یار ود رہے نے، اے روزانہ دے تابعدار ود رہے نے، اے جانی سارا دے اندر جڑا اضافہ ہو رہے ہیں۔ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اللہ فرماندا ہے لوگاں دے اندر اضافہ ہوندا ہے، لوگ قریب آندے نے بد اخلاقی نال نہیں، پیار نال، محبت نال، اخلاق نال، دل دی مٹھاس نال، زبان دی مٹھاس نال۔ اللہ اپنے نبی نو فرما رہے ہیں، اے میرا پیغمبر جے تسی دل دے پیارے نہ ہوندے کدی بھی یہ لوگ تواڈے تو جانا نہ وار دے۔ اے جانا قربان کر رہے نے، روزانہ تواڈے یاراں دے اندر اضافہ ہو رہا ہے، او دی وجہ ہے کہ تواڈا اخلاق اچھا ہے، تسی دل دے بڑے نرم ہو، تسی زبان دے بڑے نرم، بڑیاں بڑیاں سخت گلاں برداشت کرنیاں پیندیاں نے تاں اسلام پھیلدا ہے، بڑے بڑے دھکے برداشت کرنے پیندے نے تاں اسلام پھیلدا ہے، بڑے بڑے فتوے اپنے سینیاں تے سجانے پیندے نے تاں اسلام پھیلدا ہے، بڑیاں بڑیاں گالاں سننیاں پیندیاں نے تاں اسلام پھیلدا ہے۔ اوے اس تو وڈی تکلیف کی ہو سکدی ہے؟ مسجد نبوی ہے، اللہ دی جنت دا ٹکڑا ہے، بندہ آ کے پیشاب کرن بیٹھ گیا، پیشاب کرن صحابہ نے ڈنڈے سوٹے چک لے، اے دی جرت کیویں ہوئی ہے ساڈی عبادت گاہ مسجد دے اندر پیشاب کرے؟ آپ نے فرمایا میرے صحابہ انہوں روکنا بھی نہیں، کرن دیو، قربان نہ جائیے اس پیغمبر دے اخلاق تو، روکنا نہیں انہوں، کرن دیو میرے یارو، کرن دیو۔ انہیں پیشاب کر لیا، گندگی کر لئی مسجد دے اندر، غور کرنا، گندگی کر لئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بعد اے نہیں فرمایا جو گند کیتے ہی انہوں تو نہیں، اٹھاؤ حدیث پاک، آپ نے اے نہیں فرمایا میرے اے جڑا گند کیتے ہی انہوں تو نہیں، آپ نے فرمایا میرے یارو جاؤ کوئی پانی دا ڈول لے کے آؤ، اے دی گندگی نو تسی صاف کرو، اے دی گندگی نو تسی دھوو۔ اسلام واسطے صحابہ نے لوگاں دیاں گندگیاں اٹھائیاں نے، اسلام پھیلان واسطے صحابہ نے لوگاں دیاں گندگیاں صاف کیتیاں نے تا اسلام پھیلے، بد اخلاقی نال اسلام پھیلے، فتویاں نال اسلام پھیلے۔ تسی کسے نو گستاخ آکھو اگلے دن مسیتے آوے کنج ہو سکدا؟ پیار محبت نال دعوت دیو، اخلاق بھی کوئی چیز ہوندی ہے۔ میں اگے جڑا پوائنٹ سمجھان لگا ادھر غور کرنا۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ تو وہ صحابہ نے توتا دا گند، پھر مسجد آباد ہوئی، اگلی نماز ہوئی ہے، نماز دے اندر ایک نمازی دا اضافہ ہو گیا ہے، اگلی نماز ہوئی ہے، نماز ایتھے کوئی غلطی ہو جائے اگلے 3 نمازی کٹے پہ ہوندے نے، 3 کسی کو چھوٹی جی غلطی ہو جائے وہاں دی میریاں نسلوں دی بھی توبہ جے مزید بڑھتے ہیں، ساڈا دے اخلاق ایسا ہے۔ اگلی نماز کھڑی ہوئی ہے، چند لوگ سن، ایک بندے دا اضافہ ہو گیا، ویکھن لگ پے کیڑا بندہ ہے جڑا نمازی ود گیا ہے، اے اوہی بندہ ہے جڑا مسجد دے اندر پیشاب کر رہا سی، اے اوہی بندہ ہے جڑا مسجد دے اندر گندگی کر رہا سی۔ میرے پیغمبر دے اخلاق دی وجہ تو مسجد دا ایک نمازی ود گیا ہے، مسجد آباد ہونی شروع ہو گئی ہے۔ مسجداں آباد ہوندیاں نے اخلاق نال، بد اخلاقی نال نہیں، مسجداں آباد ہوندیاں نے پیار نال، تکیاں نال نہیں، تانیاں نال نہیں، گلاں نال نہیں۔ مسجداں وچ رونقاں لگانا چاہندے ہو نا، اپنا اخلاق ساڈا پتہ کیڑا اخلاق ہے؟ اے تے مسجد وچ گند کر رہا سی نا، روڈ تے جاندیاں کسے موٹر سائیکل والا دھوڑ اڈا جائے سی، اونوں 3-4 گندیاں گالاں نہ کڈیے، سانوں سکون نہیں آوندا۔
ادھی ادیاں نسلاں نہ پڑیاں تے سانو سکون نہیں آوندا گلی دے اندر کوئی سواری کھڑی کر دوے اے تے مسجد دے اندر گند پھیلایا سی نا گلی وچ کوئی بندہ گند پھیلا دوے اسی او دے خاندان ایک کر دینے اسی او دی عزت اچھال دے ہاں کہ نہیں میں منبر تے کھڑا میں وہ الفاظ نہیں بولنا چاہتا تسی میرے تو بہتے الفاظ جان دے ہو تواڈے میرے معاشرے چ استعمال ہوندے نے منبر دا تقدس ہے کہ میں بازاری جملے منبر تے نہ بولاں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا منبر پاک ہے میں بازاری زبان ایتھے استعمال نہیں کرنا چاہتا لیکن میرا اشارہ تساں باپ واسطے کافی ہے صاحب شعور لوگ بیٹھے ہو سمجھدار لوگ بیٹھے ہو گلی دے اندر کوئی بندہ گند پھیلا دوے اسی دی ماں بہنے کر دینے گالاں شروع ہو جاندی ہیں نوکر کول کوئی غلطی ہو جائے ساڈا ایسا بد اخلاقی مینوں ایک بندہ ملیا مینوں کہنے لگا قاری صاحب عبادت دی کمی کونی انہاں مسلماناں وچ بڑی عبادت کردے نے انہاں مسلماناں وچ اگر کمی ہے تے اخلاق دی کمی ہے انہاں لوکاں نوں اخلاق سکھا دیو لو اسلام دی دعوت واسطے اسلام پھیلان واسطے لوکاں دے گند بھی اٹھانے پیندے نے گند بات دور نہ چلی جائے پنجواں سوال ہو رہا سی ام یزیدون او ینقصون ایزیدون ام ینقصون او ود رہنے یا گھٹ رہنے اضافہ ہو رہے ہیں یا کمی ہو رہی ہے جواب دین لگا اضافہ ہو رہے ہیں اضافہ کیوں ہوندا سی میں دلائل نال بات واضح کر چکا ہوں اخلاق دی وجہ تو اسلام پھیلدا ہے اخلاق دے نال مسجداں آباد ہوندیاں نے اخلاق دے نال معاشرہ بہتر ہوندا ہے